فیلڈ مارشل نال بلوچستان دی اہم شخصیات تے سیاسی قیادت دی ملاقات۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے آکھیا، بلوچستان دی تقدیر بلوچستان دے عوام دے ہتھ وچ اے، دشمن دے منفی پروپیگنڈے دا مقابلہ کرن دی ضرورت اے۔ فتنہ الخوارج تے فتنہ الہندوستان دشمن عناصر دی غیر ملکی پراکسیز نیں۔ مارشل سید عاصم منیر نال بلوچستان دیاں اہم شخصیات تے سیاسی قیادت دی ملاقات۔ I S P R دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر نے ملاقات دے دوران آکھیا، بلوچستان تے پاکستان دا حال تے مستقبل اک اے تے ہمیشہ اک ہی رہوے گا۔ بلوچستان باصلاحیت، ثابت قدم، محب وطن تے باوقار عوام نال مالا مال اے۔ دیرپا امن تے استحکام بلوچستان دی حقیقی معاشی صلاحیت نوں بروئے کار لیاؤن لئی بنیادی اہمیت رکھدے نیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے واضح کیتا کہ بلوچستان وچ امن تے استحکام سرمایہ کاری دے فروغ تے صوبے دی انسانی تے قدرتی وسائل نوں عوام دی خوشحالی وچ تبدیل کرن لئی ناگزیر اے۔ بلوچستان دے نوجواناں وچ صلاحیت تے مواقع دی کوئی کمی نہیں۔ نوجواناں نوں بااختیار بنانا تے قومی ترقی وچ کردار ادا کرن دے موقع فراہم کرنا پائیدار ترقی لئی مرکزی حیثیت رکھدا اے۔ دشمن عناصر بلوچستان دی ترقی روکن تے ریاست تے عوام دے وچ خلیج پیدا کرن دی کوشش کر رہے نیں۔ قوم دے اجتماعی عزم تے ریاست دے غیر متزلزل، فیصلہ کن تے بھرپور ردعمل نال دشمن دے مذموم عزائم ناکام بنائے جان۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے آکھیا، دشمن دے منفی پروپیگنڈے دا بلا جھجک تے جامع انداز وچ مقابلہ کرن دی ضرورت اے، جھوٹے بیانیے بے نقاب کیتے جان گے۔ ملاقات وچ بلوچستان دیاں اہم شخصیات تے شرکا نے امن، ترقی تے خوشحالی دے عزم دا اعادہ کیتا۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔